فیلڈ مارشل سید عاصم منیر دا کہنا ہے، پاکستان دی ترقی دا سفر پروپیگنڈا، جعلی خبراں یا بیرونی سرپرستی وچ ہون والی دہشت گردی دے ذرائع نہیں روکیا جا سکدا۔ تفصیلات دس رہے نیں خالد محمود۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا کوئٹہ گیریژن دا دورہ۔ I S P R دے مطابق فیلڈ مارشل نے کمانڈ اینڈ سٹاف کالج کوئٹہ وچ زیر تربیت افسراں تے فیکلٹی ممبراں نال خطاب کیتا۔ فیلڈ مارشل عاصم منیر نے آکھیا کہ ادارے دے فارغ التحصیل افسر اپنی غیر معمولی کارکردگی تے پیشہ ورانہ لگن دے باعث نمایاں مقام رکھدے نیں۔ فیلڈ مارشل عاصم منیر نے جدید ٹیکنالوجی، ملٹی ڈومین آپریشنز، تناں مسلح افواج دے باہمی اشتراک تے مستقبل دے جنگی چیلنجز دے نال ہم آہنگ رہن دی ضرورت اتے زور دتا۔ فیلڈ مارشل عاصم منیر نے بلوچستان وچ تعینات فارمیشن دے سینئر افسراں تے جواناں نال ملاقات وی کیتی۔ موجودہ سیکیورٹی صورتحال اتے گل کردیاں انہاں آکھیا کہ پاکستان دی مسلح افواج عوام دی بھرپور حمایت نال ہر قسم دی دہشت گردی دے مکمل خاتمے لئی پرعزم نیں۔ پاکستان دی ترقی دا سفر پروپیگنڈے، جعلی خبراں یا بیرونی سرپرستی وچ ہون والی دہشت گردی دے راہیں نہیں روکیا جا سکدا۔ پراکسیز تے منفی پروپیگنڈے دے ذریعے پاکستان نوں غیر مستحکم کرن دی کوششاں ریاست دی مضبوطی تے عوام دے اتحاد دے باعث ناکام ہون گیاں۔ فیلڈ مارشل نے بلوچستان وچ پائیدار امن تے استحکام دی اہمیت اتے زور دیندے ہوئے آکھیا کہ طویل مدتی ترقی لئی عوامی فلاح اتے مبنی حکمت عملی، جامع ترقی تے بہتر طرز حکمرانی ناگزیر ہے۔ انہاں حکومت بلوچستان ولوں عوامی بہبود، سماجی تے معاشی ترقی تے ریاست تے عوام دے وچکار تعلق مضبوط بنان دے اقدامات نوں وی سراہیا۔ فیلڈ مارشل نے بلوچستان وچ امن تے استحکام اتے ریاستی رٹ برقرار رکھن لئی افسراں تے جواناں دے بلند حوصلے، آپریشنل تیاری تے پیشہ ورانہ عزم دی تعریف کیتی۔ اس توں پہلاں کور کمانڈر کوئٹہ نے کوئٹہ اپڑن تے فیلڈ مارشل دا استقبال کیتا۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔